شریف دے اندر روایت ہے، سیرت ابن حشام دے اندر دی پوری تفصیل موجود ہے جڑی میں پیاس کرنا۔ میرے سرکار دا ایک صحابی آقا کولو نماز پڑھن واسطے آوے، نماز پڑھے تے جلدی جلدی نکل جاوے۔ ایک دن میرے کریم نے روکیا، فرمایا سارے میرے پیچھے نمازاں پڑھ دے نے تے گلاں بھی سن دے نے، میرا آواز تے میری تبلیغ بھی سن دے نے، تو کیسا بندہ ہے، سندا ہے، نماز پڑھدا ہے، جلدی جلدی نکل جانا ہے، میرا آواز بھی نہیں سندا۔ عرض کردا ہے لجپالا وجہ تے بڑی معقول پر ساریاں دے سامنے دسن والی نہیں، آقا مینوں وکھرا لے کے جاؤ۔ اللہ دے پیارے نبی نے جناب اعلی وکھرا کیتا۔ عرض کردا یا رسول اللہ، اللہ دی عزت دی قسم جڑا میں تن تے چولا پایا ہے آقا، اس تو علاوہ میرے کولو کپڑا کوئی نہیں، آقا میں چولا پا کے نماز پڑھن واسطے آنا وا۔ ہر رسا کمرے دے اندر کھڈا مارے آئے، گڑا کھودے آئے، میری بیوی اس گڑے دے اندر بہندی ہے، یا رسول اللہ میں نماز پڑھ کے جلدی واپس جانا وا تاکہ چولا اتار کے انہوں دیا جو 70 دے تقاضے پورے کر کے نماز پڑھے۔ آقا اس تو علاوہ وجہ کوئی نہیں، وہ جنہوں طائف پتھر پہ تے سونا نہیں رویا، جنہوں احد دے اندر دندان مبارک تے پتھر مار کے دندان مبارک شہید کیتے گئے، لیکن تیرا میرا نبی نہیں رویا۔ اپنے غلام دا دکھڑا سن کے میرے آقا رو پے نے۔ میرے سرکار نے فرمایا اج کافر تھانو امیر بیویاں بھی دے دینے، اج تھانو دولت بھی دے دینے، وہ کیوں نہیں قبول کردا؟ کہندا ہے سونے اسی جتی دی نوک تے رکھنے ایسی دولت نو جس دے اندر محمد عربی دا پیار شامل نہ ہوئے۔ آقا جتھے تیری عزت نہ ہوئے ایسی دولت نو اساں کی کرنا ہے یا رسول اللہ؟ میرے کریم نبی نے جوڑا کپڑیاں دا دتا، آقا نے دعاواں دتیاں، جناب اعلی گھر پہنچے آئے، خاتون نے کھڈے جو نکلی ہے، جلدی جلدی چولا پا کے نماز پڑھی۔ میرے کریم نبی دے غلامو نماز پڑھ کے کہندی میاں سچی دسیاں جو دیر کیوں لائی ہے، لیٹ کیوں آیا ہے؟ میرے سرکار دو عالم علیہ السلام دے علامو کہندا ہے آقا نے روکیا ہے، سارا میرے کولو وقوع پوچھیا ہے، میں دسن تے مجبور ہو گیا۔ آقا چولا ایک کے ہور شے کوئی نہیں۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علامو کہندی ہے بس میاں تیرا میرا گزارا نہیں ہو سکدا، میں تے تو جتنے دن نے کٹھے گزارنے سن گزار لینے، ہن تو تے میں کٹھے نہیں رہ سکدے۔ کہندا ہے بی بی میں تینوں تن دا چولا نہ دے سکیا، تو میرے کولوں طلاق نہ منگی، میں تینوں پیٹ دی روٹی نہ دے سکیا، تو میرے کولوں طلاق نہ منگی، میری وجہ تو تیرے بچے بھکے تے ننگے پھر دے پے، پر تو میرے کولوں طلاق نہ منگی۔ اج تے آقا کولوں کپڑے بھی لے کے آیا وا، اج تے دعاواں بھی لے کے آیا وا، اج طلاق پہ منگدی ہے۔ کہندی ہے میاں میں ایسے بندے نال تے رہ سکنی ہاں جڑا مینوں تن دا چولا نہ دے سکدا ہوئے، میں ایسے بندے نال بھی رہ سکنی ہاں جڑا مینوں پیٹ دی روٹی نہ دے سکدا ہوئے، میں ایسے بندے نال بھی رہ سکنی ہاں جدی وجہ تو میرے بچے بھکے ننگے پھر دے پے نے، پر میں ایسے بندے نال نہیں رہ سکدی جڑا میرے نبی دے اگے جا کے میرے اللہ دے شکوے کردا ہوئے، آکھے جی اللہ نے سانو کپڑے کوئی نہیں دتے، اللہ نے سانو جوڑا کوئی نہیں دتا، او دی مرضی بھاویں ایک جوڑا دے وے، او دی مرضی بھاویں ایک بھی نہ دے وے، اللہ دی عزت دی قسم ہے میں تے اس حال دے اندر راضی رواں گی جس حال دے اندر میرا پیدا کرنے والا پروردگار راضی رہے گا۔ جو تن تے چولا نہ ہویا بس السلام دے علامہ غور فرماؤ، کہندی ہے میں تیرے نال اس واسطے نہیں رہ سکتی تو میرے نبی دے اگے جا کے میرے اللہ دے شکوے کیتے نے، اور سانو کپڑے نہیں دیندا، اگر وہ اس حال دے اندر راضی ہے کہ ساڈے تن تے چولا ہووے ہی نہ تے سن میاں میں بھی اس حال دے اندر راضی ہاں، کیونکہ دن تے آندے جاندے رہندے نے، رب کائنات دی ذات راضی رہنی چاہیے۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علامو سید وارث شاہ سرکار نے فرمایا کہ جے کر یار دے نام دا ملے تانا چولی پا لئے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی ہو، جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا، میرے
میرے سرکار دے علماء سیرت ابن حشام دے اندر علامہ ابن حشام نے حدیث تو جڑے اضافی الفاظ نقل فرمائے نے میں عرض کرنا وا کہندی یہ میاں قسموں دے نال تو جوڑے منگدا ہے قسموں دے نال اچھے کھانے منگدا ہے کیا اللہ دا اے احسان کافی نہیں کہ انہیں سانو اپنا سونا نبی عطا فرما چھوڑیا جے او ساڑے کول ہے جے اس دی نسبت دی اسا گل کر سکنے ہیں بد جوڑے ہوویں تے بھاویں نہ ہوویں بد بھاویں کوئی شے ہووے تے نہ ہووے اے ساڑے مقدر نے کنی میں آندا پرونا ہے ساڑا نبی نیویں آندا پرونا ہے ساڑا نبی اے کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار لو گودی چکیا حلیمہ نے سرکار لو اے جدیاں راما بڑے ویکھ دے رہ گئے نیویں آندا پرونا اے ساڑا نبی